قرآن آکھدا ہے آ میری من میں تیرے واسطے رحمت بھی بنساں، برکت بھی بنساں، شفا بھی بنساں، ہدایت بھی بنساں۔ اللہ کی آکھدا ہے قرآن ہے، قرآن آکھدا ہے او ایمان والے ہو، کلمہ پڑھن والے ہو، میری گل منو، ادخلوا فی السلم کافہ، سارے دے سارے اسلام دی چھتری تلے آ ونجو۔ او مسلمان ادخلوا فی السلم کافہ، سارے دا سارا اسلام دے چھتری تلے آوانی۔ تیری زندگی دا کوئی عمل بھی اسلام تو باہر نہیں ہونا چاہیے ہے۔ تیریاں خوشیاں ہومن تے اسلام دے دائرے دے اندر ہے، تیریاں غمیاں ہومن تے اسلام دے دائرے دے اندر ہے، تیری لمنا تے دیونا ہوئے تے اسلام دے دائرے دے اندر ہے، تیری تجارت زراعت ہوئے اسلام دے دائرے دے اندر ہے، تیرے اپنے نال معاملات ہوئے اسلام دے دائرے دے اندر ہے، تیرے امانڈیاں گوانڈیاں پڑوسیاں نال تعلقات ہوئے تے اسلام دے دائرے دے اندر ہے، تیرا دنیا نال معاملہ ہوئے تے اسلام دے دائرے دے اندر ہے، تیری فکر تے سوچ تے عبادت ہوئے تے اسلام دے دائرے دے اندر ہے، تیری گفتار کردار ہوئے تے اسلام دے دائرے دے اندر ہے۔ ادخلوا فی السلم کافہ، سارے دا سارا اسلام دے اندر آوانے۔ تیری زندگی دا کوئی عمل اسلام تو باہر ہونا چاہیے۔